رات کا دعا گو امان اللہ کی۔ اکھیاں والیو بھائیو، گورا پنڈاں اداس پیار منگے ہاڑا۔ یہ تو ڈرامے کا بندہ ہی نہیں ہے، یہ تو بھانڈوں کی جگتیں کرتا ہے بس۔ لیکن لوگوں نے ایکسیپٹ کیا، انہوں نے کہا کہ آپ ڈرامہ چاہے بند کر دو، لیکن امان اللہ۔ ہاں جی۔ جدوں ساڈا بھرا مریا سی، کوئی وصیت نہیں سی کر کے گیا؟ میرا مطلب ہے بھائی، مولوی صاحب نال مشورہ کر لو، ایہدا رونا تے بند کریے۔ مینوں ایہہ روندی نہیں چنگی لگدی۔ تہاڈا حکم ہووے تے میں قربانی دین نوں تیار ہاں۔ آہو بھابی، ایہدی قربانی دے دینے آں تے میں تے زندہ ہی رہنا۔ آ پاگلا، ویاہ توں پہلے میاں بیوی واسطے صدقہ وی دیندے نیں، تینوں صدقے۔ سبحان اللہ۔ ہلکا جیہا پکھا دور لگا ہووے، دو واری ہتھ دھوتے ہون، تے صاف نہ کرے بندہ کسے چیز نوں۔ تے فرشی بسترا ہووے تے پلیٹ چ سالن نہ پاوے، کیونکہ ٹھنڈا ہو جانا۔ ایہہ تے ماشاءاللہ اللہ زندگی دے 3 منٹ چ اٹھ روٹیاں کھا جاندے۔ ایہہ تلور کھاندے نیں۔ ہاں جی۔ مگ کھاندے نیں۔ اللہ نے دتا تے کھاندے نیں، اللہ نہ ہاں دوے فیر وی۔ ایڈے ایڈے بچے تہاڈا پکانا پاڑ دیندے آ۔ اوئے، جیہدے کول 2 روپیہ ہووے، تہاڈا پکانا پاڑ لوے۔ او بھائی، تیرا ٹیلی فون آیا، سن۔ ٹیلی فون میرا، تہانوں کون آہندا پکانے پھٹے تے لاؤ؟ تاں تیرے ورگے بھلوان وی ہوندے، اوہنوں وی نشانہ وجدے، ڈگ پیندے ٹھاہ۔ فیر چک کے رکھ دے۔ جا بھٹی، جان دے، بھٹی۔ او کھلو جا کے رکھ لے، فیر سٹ لے۔ او بھٹی۔ تہانوں مفت دا بھٹی لبھا نا۔ اچھا۔ تہانوں بھٹی لبھا مفت دا۔ گھر دا بھٹی دال برابر۔ شادی نہیں ہوئی میری۔ میری وی شادی نہیں ہوئی۔ اچھا، دن ہی کوئی ایہو جیہے نیں جی۔ ہیں؟ ہاں جی، مہنگائی ہے جی۔ ویسے تسی کنیاں اچھیاں گلاں کردے او۔ ایہہ کی کر رہے او؟ میں تھلے مری چلا گیا۔ میں پھڑیا نہیں جاندا، میں بہت تیز نسدا۔ نہیں، پولیس کول چمٹے وی نہیں نا ہوندے۔ مینوں کی عارف لوہار نے پھڑنا سی؟ فیر بد ہویا گیا، فیر میں کفارہ دتا کہ کی؟ 33 خسریاں نوں روٹی کھوائی۔ 33 تے تہاڈے گھروں ہی ہو گئے ہون گے۔ گھر دے خسرے نہیں اسیں پاؤندے۔ اچھا۔ اسیں برائلر خسرے پاؤندے۔ 33 روٹیاں، روٹی کھوائی 33 خسریاں نوں۔ اچھا۔ روٹی کھوائی، نال چن مکھناں دی کیسٹاں لا کے دتیاں اک اک۔ اچھا۔ نچن واسطے۔ اچھا۔ اک بڈھا جیہا خسرا، اوہدی میں خدمت کرنی، داڑھی مننی، نم والے پانی گرم نال نہواؤنا۔ اوہدے ٹھمکے لاؤنے، ایتھے گھنگرو بنھ کے انج انج کرنا۔ اوہدے کم دے ہتھ انج کر کے۔ او سیٹھ صاحب آ گئے، سیٹھ صاحب۔ سرکار، تسی سرونٹ کوارٹر چ آ گئے او، سانوں آواز مار لیندے۔ یہ ہے میرے جاں نثار، مجھ پر جان دینے والا۔ ہم کو بلا لیتے، تکلیف کیوں کیا آپ نے؟ کیڑی دے گھر نارائن آ گیا۔ بیٹھو، بیٹھو۔ آرڈر لاؤندے نیں۔ ہاں، ہاں۔ چلو۔ بیٹھو، بیٹھو۔ بھائی، ایہہ کتھے بیٹھو؟ نہیں، اوپر بیٹھو۔ میرے پاس بیٹھو، میرے پاس، میرے پاس، شاباش۔ توں تلے بہہ، توں تلے بہہ۔ ایتھے بہنوئی نوں بٹھاؤنا۔ بیٹھو، بیٹھو۔ جی، مجھے کہاں پکانا آتا ہے؟ کیا فیورٹ کیا ہے آپ کا؟ کریلے گوشت؟ کریلے گوشت۔ ہائے، ہائے۔ کریلے گوشت تو اچھا، بہترین۔ اور دھنیا گوشت بھی آپ کھاتے ہیں؟ سبحان اللہ۔